بسم اللہ الرحمن الرحیم یا بنی آدم لا یفتننکم الشیطان کما اخرج ابویکم من الجنة ینزع عنہما لباسہما لیریہما سوآتہما انہ یراکم ہوا وقبیلہ من حیث لا ترونہم انا جعلنا الشیاطین اولیاء للذین لا یؤمنون قال النبی صلی اللہ علیہ وسلم الا کل شیء من امر الجاہلیہ تحت قدمی موضوع او کما قال النبی صلی اللہ علیہ وسلم سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان نو میں اس وقت خطبہ جمعہ کے اندر تواڈے سامنے تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 8واں پارہ، پارے دا رکوع 10واں، سورت دا نام الاعراف، سورت دا رکوع 3، اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس گلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لاجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے
میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا منبع رشد و ہدا سر چشمہ صبر و رضا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مکہ معظمہ دے وچ نازل فرمایا. صاحبو بزرگو میرے ہم سفر ہم اثر ساتھیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، چار مارچ 2022 کا خطبہ جمعہ میں انشاءاللہ الرحمن اپنے خالق و مالک دی توفیق اور اس دی رحمت دے نال چار مارچ تو بعد 5، 6، 7 اور 8 مارچ دا دن جڑا آ رہا ہے ملک پاکستان دے اندر، اور گزشتہ سال 8 مارچ والے دن اس نام نہاد ریاست مدینہ دے اندر جیڑا فحاشی، عیاشی، عریانی اور برائی بے حیائی دا بازار گرم کیتا گیا، اور ہن بھی تیاریاں ہو رہی نے اور چکلے دی پیداوار جنہاں نے مسلمانوں دی غیرت دا جنازہ کٹ دیتا ہے اور تیاریاں کر رہی نے کہ اسی 8 مارچ والے دن اسی عورت مارچ کرنا، ساری آزادی کا دن ہے، اسی اپنی آزادی کا علم بلند کرنا، اسی مردوں کے کولوں آزادی لینی ہے، اور گزشتہ سال کے اندر آزادی دی آڑ دے اندر، عورت مارچ دی آڑ دے اندر ایک برائی اور بے حیائی نو، فحاشی اور عیاشی نو عام کیتا گیا، اور اس ملک پاکستان دے اندر جیڑا ملک بنے تے اسلام دے نام تے بنے، اور ساڈے حکمران نام نہاد ریاست مدینہ دے علم بردار
انہاں دی حکومت دے اندر اسلام دا، شریعت اسلامیہ دا اور مومنہ عورتاں دا مذاق اڈایا گیا اور یہ نعرہ عام کیتا گیا، ساڈا جسم ساڈی مرضی، اسی اپنا حق لینا ہے۔ اور ایک عورتاں جنہوں نے مغرب کی تہذیب نو اپنایا اور حال کی ہے مغربی تہذیب، یہ اندر کوئی ایسی چیز نہیں جنوں شرافت، حیا اور انسانیتی خیر خواہ کیا جا سکے، بلکہ مغربی کلچر دے اندر مغربی کلچر دیا جنیاں اقدار نے اور جاہلیت کا حصہ رہ چکی نے، اور لوگوں اسلام ایک ایسا دین ہے جنہیں جہالت کے سارے کلچر اور انسانی معاشرے کے خلاف جو کچھ کیتا جاندہ سی انہوں ختم کیتا ہے تو اسلام نے کیتا ہے۔ کیوں؟ جو آج مغربی کلچر دے اندر اوہی کم میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے عرب دے اندر، مغرب دے اندر بت پرستی تے شرک دے مظاہرے، میرے آقا دی آمد تو پہلے عرب دے اندر بت پرستی اور شرک دے اعلان، مغرب دے اندر سودی نظام اور سود خوری کا جواز، اور میرے آقا دی آمد تو پہلے بھی سودی نظام چلتا ہے، سود خوری دے جواز کا اعلان کیتا جاتا ہے۔ حضرات مغرب کے کلچر دے اندر زناکاری اور بے حیائی، اور میرے آقا دی آمد تو پہلے زناکاری، بے حیائی، اور مغرب کے اندر ناچ گانا، آلات موسیقی، اور میرے آقا دی آمد تو پہلے ناچ گانا، موسیقی دے آلات، مغرب کے اندر کہانت بدشگونی، میرے مصطفیٰ دی آمد تو پہلے کہانت تے بدشگونی، اور مغرب کے اندر لواطت، مرد مرد نال بدفعلی کرتا ہے، اور ہم جنس پرستی، اور میرے مصطفیٰ دی آمد تو پہلے لواطت تے ہم جنس پرستی۔ حضرات مغرب کے اندر جوا، سٹا بازی، میرے مصطفیٰ علیہ السلام دی آمد تو پہلے جوا تے سٹے بازی، مغرب کے اندر شراب نوشی، قتل و غارت تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے شراب نوشی، قتل و غارت، اور مغرب دا کلچر، مغرب دی تہذیب، بے پردگی، اریانی، فحاشی، بے حیائی دا بازار، اور میرے مصطفیٰ دی آمد تو پہلے اریانی، بے پردگی، فحاشی اور بے حیائی دا بازار چلتا پیا۔ حضرات یہ وہ چیزاں نے جیڑیاں مغرب دی کلچر تو اج ملک پاکستان دے اندر اینا چیزاں نو قانونی حیثیت دین واسطے اے عورت مارچ ہو رہے ہیں کہ اس ملک دے اندر بت پرستی تے شرک نو قانونی حیثیت دے دیتی جائے، سودی نظام اور
ایدے جواز نو قانونی حیثیت دے دیتی جائے، زناکاری بے حیائی نو قانونی حیثیت دے دیتی جائے، ناچ گانا آلات موسیقی انہاں نو قانونی حیثیت دے دیتی جائے، لواطت اور ہم جنس پرستی اینو قانونی حیثیت دے دیتی جائے، شراب نوشی قتل و غارت اینو قانونی حیثیت دے دیتی جائے، لیکن آؤ رب ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، پروانے ہو قرآن دیو، آؤ ذرا اس بات کا پیغام نوٹ کر لو، رب ذوالجلال نے اعلان کیتا ہے تے مینوں تینوں پیغام کی دیتا ہے، آواز آندی ہے اللہ فرماندے نے یا بنی آدم لا یفتننکم الشیطان کما اخرج ابویکم من الجنہ ینزع عنہما لباسہما لیریہما سوآتہما انہ یراکم ہوا وقبیلہ من حیث لا ترونہم انا جعلنا الشیاطین اولیاء للذین لا یؤمنون۔ ترجمہ کیے اللہ ذوالجلال فرماتے ہیں یا بنی آدم، آدم دی اولاد گل سن لو، نوٹ کر لو اور کسی نتیجے تے پہنچ کے جایا جے، ایتھے مسلک دی بات نہیں، عقیدے دی بات نہیں، ایتھے تے اللہ ذوالجلال نے ساری آدم دی اولاد نو پیغام دے دیتا ہے۔ اللہ فرماتے نے لا یفتننکم الشیطان، آدم دی اولاد توانو شیطان فتنے دے وچ نہ پا دے وے۔ ایتھے مذہب مسلک دی بات نہیں، فرمایا توانو شیطان جیڑا فتنے دے اندر نہ پا دے، تے جدو فتنے دے وچ پے گیا اللہ کیویں دا فتنہ ہے، تے اللہ ذوالجلال نے اعلان فرمایا کما اخرج ابویکم من الجنہ، اوے میری مخلوق سن لو، آدم دی اولاد سن لو، شیطان فتنے دے اندر کیویں پائے گا، شیطان تانوں فتنے دے اندر کیویں مبتلا کرے گا۔ فرمایا کما اخرج ابویکم من الجنہ، جس طرح تواڈے باپ آدم نو جنت دے وچوں کڈا دیتا تے کیویں کڈایا، ینزع عنہما لباسہما لیریہما سوآتہما، کہ جدوں پھر جنت چوں نکلوا دیتا گیا، اللہ ذوالجلال نے جنت دا لباس بھی اتار لیا، پھر درختاں دے پتے انہاں دے نال اپنا ستر چھپایا ہے، اور اللہ ذوالجلال فرماندے نے اوے دنیا جہان دے واسیو انہو یراکم، شیطان جیڑا تانوں ہر وقت ویندا ہے، وَقَبِيلُهُ مِنْ حَيْثُ لَا تَرَوْنَهُمْ، تانوں تے تواڈے قبیلیاں نو شیطان ویندا ہے، پر تسی تے تواڈے قبیلے والے شیطان نو ویکھ سکدے، شیطان نو نہیں ویکھ سکدے۔ کیوں جی کدی کسی نے ویکھیا کہ وہ شیطان ہے؟ بولو کتھوں پہچانیا جاندا ہے؟ کرتوتاں تو، حرکتاں تو پہچانیا جاندا ہے۔ جیڑا ننگا پھردا ہے شیطان دی حرکت اے وے، بے حیائی کرتا ہے، شیطانی حرکتاں تو پہچانیا جاندا ہے، کرتوتاں تو پہچانیا جاندا ہے۔ اور رب ذوالجلال نے اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے انا جعلنا الشیاطین اولیاء
الذین لا یؤمنون. تے شیطان مومن بندہ جیڑا ہے، مومن دے علاوہ سارے شیطان دے یار نے، سارے شیطان دے بیلی نے، یار نے، سجن نے. جیڑا مومن ہے او شیطان دا بیلی نہیں ہو سکتا، شیطان دا سجن نہیں ہو سکتا، شیطان دا یار نہیں ہو سکتا. جیڑا مومن دے علاوہ سارے شیطانی ٹولا ہے، سارا ہی شیطانی ٹولا ہے. اور قرآن دا دوسرا مقام شیطان کردا کی ہے، اے سورۃ البقرہ تے آواز آندی ہے انما یامرکم بالسوء والفحشاء وان تقولوا علی اللہ ما لا تعلمون. شیطان جیڑا ہے یہ کی کرتا ہے، یہ کم کی ہے، یہ مشن کی ہے، یہ ہدف کی ہے. اللہ ذوالجلال فرماتے نے انما یامرکم، اور لوگو شیطان جیڑا ہے تانوں حکم دیندا ہے بالسوء، ہر برائی دا، ہر گناہ دا، ہر گناہ جڑا ہے شیطان کروا رہے ہیں، شیطان دا ہدف ہے، شیطان دا مشن ہے، شیطان دا یہی ٹارگٹ ہے. بالسوء ہر برائی دا حکم شیطان دیندا ہے، والفحشاء ہر بے حیائی جیڑی ہے وہ شیطان حکم دیندا ہے، وان تقولوا علی اللہ ما لا تعلمون. شیطان جڑے کام کرواندا ہے میرے بھائی میرے برادر آن ذرا غور تے کر لے. جگہ دے ویر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ مغرب دا کلچر اپنان والے آ، مغرب دی تہذیب دے پیچھے لگن والے آ، مغرب دے کلچر دے پیچھے لگ کے برائی کرن والے ہو، مغرب دے پیچھے لگ کے مغرب دے کلچر دے عمل کر کے بے حیائی کرن والے ہو، مغرب دے کلچر دے پیچھے لگ کے ہر قسم دا گناہ کرن والے ہو. جگہ دے ویر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام میرے آقا علیہ السلام نے کی فرمایا ہے؟ آقا فرماتے نے الا کل شیء، الا کل شیء. صحیح مسلم دی روایت حدیث نمبر 1218 تے جگہ دے پیر علیہ السلام فرماتے نے الا کل شیء من امر الجاہلیہ تحت قدمی موزون. آقا فرماتے نے اور میری امت دے لوگوں، میرے امتیوں، اپنے آپ میری امتی ہون دا لیبل لگان والے ہو، اپنے آپ امت مصطفیٰ ہون دا اعلان کرنے والے ہو، اپنے آپ مسلمان کہلان دا دعویٰ کرنے والے ہو، اپنے آپ مواحد کہنے والے ہو، اپنے آپ اہل سنت کہنے والے ہو، اپنے آپ اہل حدیث کہنے والے ہو، اپنے آپ دیوبندی کہنے والے ہو، اپنے آپ شیعہ کہنے والے ہو. جگہ دے ویر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں الا کل شیء من امر الجاہلیہ تحت قدمی موزون. جگہ دے پیر علیہ السلام نے فرمایا ہے اور میری امت دے لوگوں آؤ نہ یاد رکھو زمانہ جاہلیت دی ہر گل جیڑی ہے، زمانہ جاہلیت دا ہر رسم و رواج جیڑا ہے، زمانہ جاہلیت دا ہر طریقہ جیڑا ہے، جاہلیت دی ہر بات جیڑی ہے، جگہ دے پیر فرماندے نے تحت قدمیہ. اللہ ذوالجلال نے ساری جاہلیت دیاں گلاں، سارے جاہلیت دے رسم و رواج جڑے نے اللہ نے میرے پیر دے تھلے رکھ
دیتے نے. کی مطلب ہے؟ پروانے قرآن دیا آنا ذرا سمجھ کے چلا جا. اور جاہلیت رسم و رواج جڑے نے آقا فرماندے نے انہاں نو اللہ نے ختم کر دیتا ہے. جتھے میرے مصطفیٰ دا قدم مبارک آ جائے وہ چیز پھر اٹھ سکتی، اٹھائے گا کون؟ شیطان کے مسلمان. آج مسلمان اٹھا رہے ہیں جاہلیت رسم و رواج. کیویں نے؟ یاد سارے انو ہے، پتا سارے انو ہے، لیکن میں یاد دہانی کروانا چاہوں. جاہلیت رسم و رواج، کوئی فوت ہو جائے تو وین پانا، فوت ہو جائے تو وین پانا. اور جاہلیت رسم و رواج، جاہلیت کے اندر جدو جنازہ چکیا جاندہ شور پایا جاندہ. اج مسلمان جنازہ چکتا ہے اوہی شور پاندہ ہے، اوہی واہ ویلا کرتا ہے. کلمہ شہادت میرے مصطفیٰ تو ثابت نہیں، میرے پیغمبر تو ثابت نہیں. اج کون آندا ہے؟ یہودی کہہ رہے ہیں، ہندو کہہ رہے ہیں، سکھ کہندا ہے کلمہ شہادت. نا نا نا، مسلمان کہندا ہے، نام نہاد مسلمان کہندا ہے. میرے آقا فرماندے نے کہ جاہلیت کے سارے رسم و رواج جڑے نے اللہ نے میرے قدم دے تھلے رکھ دیتے. موضوع ختم کر دیتا گیا ہے. اور آج جاہلیت دے دلدادا اور جاہلیت نو پروان چڑھان والا نظر آئے گا، نام نہاد مسلمان نظر آئے گا، نظر آئے گا معاشرے دے اندر، سوسائٹی دے اندر تے مسلمان نظر آندا ہے. جاہلیت نو رواج دین والا مسلمان نظر آندا ہے اور نام نہاد مسلمان نظر آندا ہے. جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے، آقا فرماندے نے کوئی فوت ہو جائے اودا افسوس 3 دن. اگر خاوند فوت ہو گیا ہے عورت دے واسطے 4 مہینے تے 10 دن. اسی کی کرنے ہیں؟ کل 7 10واں 40 پھر سال بعد پھر اس تو اگے. تینوں پروان کون چڑھاندا ہے؟ اپنے آپ کو مواحد کہن والا، اپنے آپ کو اہل سنت کہن والا، اپنے آپ کو اہل حدیث کہن والا، اپنے آپ کو دیوبندی کہن والا. کی کریے؟ نک نہیں رہندا قبیلے دے اندر، میرا نک نہیں رہندا ساتے تے نہ جاواں، میرا نک نہیں رہندا چاندیے تے نہ جاواں، میں دسویں تے نہ جاواں. کی کریے؟ رشتے دتے لے نے. برادری چ نک نہیں رہندا، اور برادری چ نک نہیں رہندا تو شیطان دا چیلا بن کے میرے مصطفیٰ دی مخالفت کر کے شیطان پیچھے لگے ہیں. نام میرے مصطفیٰ دی محبت دا لینا ہے لیکن میرے آقا دی مخالفت کرنا ہے. ایک پاسے محبت دا اعلان کرنا ہے، دوسرے پاسے مخالفت کرنا ہے. آنا آقا محبت تواڈے نال ہے پر گل تواڈی مننی اسی نال جاواں گے تے شیطان دے جاواں گے. حضرات معاشرے دے اندر مغربی تہذیب جڑی ہے اور اے جا چکی ہے تے قرآن نے اعلان کر دیتا ہے. اللہ فرماندے نے ان الذین یحبون ان تشیع الفاحشہ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون. اللہ ذوالجلال فرماندے نے جڑے بندے معاشرے دے اندر بے حیائی پھیلاندے نے، برائی پھیلا رہے نے، اللہ ذوالجلال فرماندے نے ان الذین یحبون، او بندے جڑے اس گل نو پسند کرتے نے، اے دے نال ہی محبت کرتے نے، ان تشیع الفاحشہ، برائی نو پھیلایا جائے، بے حیائی نو پھیلایا جائے. اور جڑا بندہ برائی نو پھیلاندا ہے، بے حیائی نو پھیلاندا ہے، نوجوان
نوجوانوں تسی بھی غور کر لو اور کسی نتیجے تے پہنچ کے جایا جے. تسی اپنے موبائلاں دے اندر گانے بھی رکھے, فلماں بھی رکھیاں, اپنے موبائل تو اگے دوسرے موبائل دے اندر تسی گانے بھی ٹرانسفر کرو, فلماں بھی ٹرانسفر کرو, ڈرامے بھی ٹرانسفر کرو. اور میں رب دا واسطہ دے کے پوچھنا چاہنا, گانے سننا نیکی کے برائی؟ بولو, گانے سننا نیکی؟ بولو بولو, گانے سننا نیکی؟ گانے سننا نیکی, اگے ٹرانسفر کرنا بھی نیکی, فلماں ویکھنیاں نیکی, ڈرامے ویکھنے نیکی, اگے دوسرے نو ٹرانسفر کرنے نیکی. کیوں جی نیکی ہے نا؟ جی نیکی نہیں تو پھر کردے کیوں جی؟ اگر نیکی نہیں پھر کردے کیوں جی؟ انہاں تے عمل کیوں کیتا جاندا ہے؟ اصل دے اندر بات ہے محبت مصطفیٰ دا دعویٰ تے کم شیطان دے, اور یار شیطان دے, بیلی شیطان دے, سجن شیطان دے, دعوت امت مصطفیٰ دے دعوے کرنے والے تے آؤ رب ذوالجلال نے اعلان کیتا ہے, پیغام نوٹ کر لو, یاد کرواندا جاواں. اللہ فرماندے نے ان الذین یحبون ان تشیع الفاحشہ, او بندے جڑے برائی نو پھیلانا پسند کرتے نے, بے حیائی نو پھیلانا پسند کرتے نے. اللہ ذوالجلال دی قسم ہے, اللہ ذوالجلال نے دے اپنے قرآن دے اندر اس بات کا اعلان کیتا ہے, جڑا بندہ برائی کرتا ہے, برائی نو پسند کرتا ہے, برائی نو اگے ٹرانسفر کرتا جاندا ہے, اللہ ذوالجلال نے انہاں دے متعلق اعلان فرمایا ہے. اللہ فرماندے نے فِالَّذِينَ آمَنُوا, ایمان والیاں دے وچوں جڑا بندہ برائی پھیلاندا ہے, بے حیائی پھیلاندا ہے, برائی نو پسند کرتا ہے, برائی نو پیار کرتا ہے, برائی نال محبت کرتا ہے, اللہ ذوالجلال نے اعلان فرمایا ہے لَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. اللہ فرماندے نے میں رب نے انہاں دے واسطے دردناک عذاب تیار کیتا ہے. برائی پھیلان والا جن مرضی دعوے کرے میں نبی دا امتی ہاں صلی اللہ علیہ وسلم, اور جن مرضی پیار تے محبت دے دعوے کرے میں مصطفیٰ دے نال پیار کرنے والا, میں مصطفیٰ نال محبت کرنے والا. برائی کرنا مل پی گیا تیری برائی کرن دا, مل پی گیا تیرا برائی نو اگے پھیلان دا. کی مل پیا لَهُمْ عَذَابٌ أَلِيمٌ فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ, دنیا دے اندر بھی میں دردناک عذاب تیار کیتا ہے, دردناک عذاب دیاں گا, اور آخرت دے اندر بھی میں انہاں ظالمانوں, انہاں بے شرمانوں, انہاں بے حیاوانوں میں قیامت دے دن بھی اللہ ذوالجلال فرماندے نے میں دردناک عذاب انہاں نوں دیاں گا. واللہ یعلم, واللہ یعلم, سونے محبوبہ اللہ جاندا ہے, وانتم لا تعلمون, اللہ نوں پتہ ہے جڑا سونے تانوں نہیں پتا, نہیں سمجھ آئی آنا ویکھ لے. مغربی کلچر دے نال پیار کرنے والے آ, مغرب دی تہذیب نال پیار کرنے والے آ, مغرب دے تمدن نال پیار کرنے والے آ, آنا اج ویکھ لے مغرب دی مذہب دی بنیاد کی ہے معاشرے دے اندر. جو عرب دے جاہلاں دی اوہی عرب دے جو جاہلاں دی اوہی مغرب دا کلچری. عرب دے اندر جگہ دے پیر فرماندے نے میرے آن تو پہلے لوگ بیت اللہ دا طواف کرتے نے تے ننگے ہو کے. بیت اللہ دا طواف ہو رہا ہے ننگے جسم, کپڑے لا کے, کپڑے لا کے ننگے بیت اللہ دا طواف کیتا جاندا ہے. اور میں تینوں یاد کراندا جانا, اج مسلمان جا رہے ہیں ننگے دے کول, بالکل برہنا دے کول, جسم دے کوئی کپڑا نہیں, او دے کول جا رہے ہیں مینو پتر دے, مینو اولاد دے, میرا اے کام کر دے.
میرا اے کم کر دے، میرا اے کم کر دے۔ حضرات مسلمان دی انتہا ہو چکی ہے۔ اور جا کمالیے دے علاقے دے اندر مسلمان تو کتنے غرق ہو گئے ہیں۔ کمالیے دے علاقے دے اندر ایک دربار ایسا ہے، اس دربار دے اندر ہائے اللہ میری توبہ، مسلمان دیاں بیٹیاں جا رہی ہیں، مسلمان دیاں بہو جا رہی ہیں، کسے دی ماں جا رہی ہے، کسے دی بیٹی جا رہی ہے، کسے دی ہمشیر جا رہی ہے، اور اس دربار دے اندر لکڑی دے پتھر دے انسان دے نقش بنا کے رکھے ہیں اور وہ دی پوجا ہو رہی ہے۔ ہائے انسان مسلمان تیری غیرت دا جنازہ نکل گیا۔ اگر مغرب کم کرے تے او دے کفر دا فتوی لگدا ہے، اگر کمالیے دے علاقے دے اندر اے دربار دے اندر کم ہوئے تو پھر بھی مسلمان ہے۔ آ میں تینوں دساں جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، صحیح البخاری دی روایت دی حدیث نمبر 1665 اور حضرت عروہ بن زبیر رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے کان الناس یطوفون فی الجاہلیہ قراتن الا الحمصا والحمص قریش وما ولدت۔ جگاں دے پیر فرماندے نے کہ جاہلیت دے اندر حمص دے علاوہ حمص کون ہے؟ آقا فرماندے نے حمص او قبیلہ او خاندان ہے جنوں قریش دا خاندان آکھیا جاندا ہے اور جنوں قریش دا قبیلہ گردانیا جاندا ہے۔ میرے آقا فرماندے نے حمص دے علاوہ اور قریش دے خاندان دے علاوہ اور انہاں دی اولاد دے علاوہ آقا فرماندے نے کہ جننے بھی عرب دے لوگ نے اے ننگے جسم ہو کے بیت اللہ دا طواف کرتے نے۔ میں پوچھنا چاہنا، میں تیرے کولوں مسلمان ایک سوال کرنا چاہنا، اے تے عرب دے جاہل نے، او تے عرب دی جہالت ہے، اور ادھر ایک پاسے مغرب دا معاشرئی، مغرب دی تہذیبی، مغرب دا تمدنی، مغرب دا کلچری، او تے مغرب مسلمان پاکستان دے اندر اسلامی ملک دے اندر عام ملک پورا تے دور دی بات ہے۔ مسلمان دے گھر دی گل کراں، اج میرے تیرے معاشرے دے اندر کوئی ایسا ہی قسمت والا گھر ہوئے گا جس گھر دے اندر لباس پایا جاندا ہے اسلام دے مطابق پایا جاندا ہے، بیٹی لباس پائے اسلام دے مطابق پائے، ماں لباس پہنے اسلام دے مطابق پائے، بیٹی لباس پائے اسلام والا پائے۔ نہیں تے دیکھ لے میرے تیرے معاشرے دے اندر عورت دا لباس کیے، عورت دیاں ادیاں پنڈلیاں ننگیاں نظر آندیاں نے، عورت دا لباس کیے، عورت دا جسم کپڑے بھی پائے نے لیکن اس دے باوجود ننگا نظر آندا ہے۔ میرے آقا فرماندے نے قرب قیامت کی حال ہوئے گا حفاتن عراتن۔ آقا فرماندے نے لوگ ایسے آ جائیں گے انہوں نے کپڑے بھی پائے ہوں گے اس دے باوجود ننگے ہوں گے۔ اب دیکھ لے میرے تیرے معاشرے دے اندر کیے شادی دا موقع ہوئے ننگے منہ پرہنا کوئی پردہ نہیں۔ اب دیکھ لینا مسلمان دیاں بہو بیٹیاں نے، کسے دی ماں ہے، کسے دی بیٹی ہے، کسے دی بیوی ہے، کسے دی ہمشیر ہے، انہیں پردہ نہیں کیتا، لباس نہ بری کے سارا جسم نظر آندا ہے پیا۔ میرے بھائی میرے برادر نہیں سمجھ آئی تے صبح دے وقت ویکھیا کر جدو سکول دا وقت ہوئے، سکول دا ٹائم ہوئے، کالج دا وقت ہوئے، یونیورسٹی دا وقت ہوئے، اج دا مسلمان او دی حالت کی ہے اے دے اتے مغرب دا کلچر غالب آ چکے آئے۔ باپ جیڑا او دے اندر اینی جرت نہیں اپنی بیٹی نوں پوچھ سکے، بھرا جیڑا او دے اندر اینی غیرت نہیں اپنی بہن نوں پوچھ سکے، بیٹا جیڑا
او دے اندر ایلی جرت نہیں اپنی ماں نو پوچھ سکے، خاوند جیڑا ہے او دے اندر ایلی جرت نہیں اپنی بیوی نو پوچھ سکے۔ صبح دا وقت ہے، کالج دا ٹائم ہے، یونیورسٹی دا ٹائم ہے، میرے بھائی اس بات نو نوٹ کر لے اور ناراض نہ ہوئی، ناراض ہوئے گا میرا پھر بھی نقصان کوئی نہیں، میں تے تینوں ایک شیشہ دکھان واسطے آیا، میں تے تینوں ایک بات یاد کران واسطے آیا، میں تے تیری اسلام دی غیرت نو جگان واسطے آیا۔ اب انہاں دن دا وقت ہی صبح دا ٹائم ہی تے نوجوان بیٹی او سکول دے اندر جائے، او کالج دے اندر جائے، یونیورسٹی دے اندر جائے، باپ گھر ستا ہے، بھرا بھی ستا ہے، ایدا خاوند بھی ستا ہے، تے نوجوان بیٹی تیار ہو کے میک اپ کر کے گھروں نکل دیے پئی، خوشبو لگا کے، ایک کالج نہیں چلی، انج لگا جی میں مجرا کرن چلی، میک اپ کیتا ہے۔ میری ماں بہن تو اپنا مقام بھول چکی ہے، میرے بھائی تسی اپنی ذمہ داریاں بھول چکے ہو، ذمہ داری بھلا دیتی گئی، باپ نے بھلا دیتی، بیٹے نے بھلا دیتی، خاوند نے بھلا دیتی، ماں جمے سکے ویر نے بھلا دیتی، بہن نو کالج تک پہنچانا سی، باپ دی ذمہ داری سی، برا دی ذمہ داری سی، اپنی ذمہ داری دی اندر پہنچا کے آؤ، پر نہیں، پیسے دا نشہ اینا ہو گیا ہے، پیسے دا خمار اینا چڑھ گیا ہے۔ میرے بھائی مسلمان دی بیٹی تیار ہو کے خوشبو لگا کے سکول جائے تے غیر محرم دے نال جائے، باپ ہسدا پیا، بھرا دروازے تے کھڑا ہے، ٹا ٹا جا جا، بائے بائے، میری غیرت دا جنازہ نکل گیا، تو ہن جو مرضی کر دی جا۔ یہ ذمہ داری کی دی ہے؟ بھرا دی، یہ ذمہ داری باپ دی، یہ ذمہ داری خامد دی، یہ ذمہ داری بیٹے دی، لیکن نبھاندا کون پہ ہے؟ غیر محرم، غیر محرم نبھاندا پیا۔ مغرب دی تہذیب ساڈے تے غالب آ چکی، مغرب دا کلچر ساڈے تے غالب آ چکے ہے۔ کیا پیسے کٹھے کرنے کوئی اوکھے ہے نا اس دور چ؟ کوئی مشکل نہیں، مینو بھی بڑی آفراں، صرف اے ہی نہیں، میں کوئی ایڈا لولا لنگڑا انا کانا خطیب نہیں کہ میں 15,000 دے ایتھے آواں، مینو بھی آفراں نے، لیکن جتھے آفر ملتی ہے اتنے مینو ایک سہولت نہیں ملتی کہ میں اپنے بیٹے نو اپنی اولاد نو آپ چھڈ کے آواں تے آپ لے کے آواں۔ میرا بھی دل کرتا ہے آرام نہ سو جاواں، تہاڈا بھی کرتا ہے، کیوں؟ ایک بات نو سمجھ کے جانا، تہاڈا بیٹا تہاڈی بیٹی اگر او دے اندر کوئی عیب ہوئے گا، کی ہوئے گا؟ کوئی نقص ہوئے گا، تسی آپ چھڈن جاؤ گے، لے کے آؤ گے، تسی اس عیب نو ختم کرو گے، اس عیب نو ختم کرو گے، لیکن جدو غیر محرم جائے گا او عیب ویکھے گا، او دے تو فائدہ اٹھائے گا، او دے تو فائدہ اٹھائے گا، اٹھاندے نے نا؟ کوئی بھول کسے مسلمان نو ہے؟ کوئی بھول نہیں۔ حضرات میں جدو وینا نوجوان بیٹی جا رہی ہے، میک اپ کیتا ہے، کیوں کیتا ہے؟ روزانہ فلماں ڈرامیاں دے اندر ویکھیا جاندا ہے، مغربی تہذیب غالب آ چکی، مغرب دا کلچر غالب آ چکیا کہ او وکھاندے نے سکول جانا ہے، اس طرح جانا ہے، خوشبو لگائی ہے۔ اج مسلمان مواہد دے گھر دے اندر بہو بیٹی پرفیوم لگا رہی ہے، بہو بیٹی پرفیوم لگا رہی ہے، لگتے نے پہ، کوئی کسی دا بھول نہیں۔ لیکن سنو میرے آقا نے کی فرمایا ہے، جگاں دے پیر علیہ السلام فرماتے ہیں، طیب الرجال
لونه وظهر ريحه وطيب النساء ظهر لونه وخفي ريحه. میرے بھائی میرے آقا فرماندے نے کہ جیڑی مرداں دی خوشبو ہے مرد وہ خوشبو استعمال کرے اور جدا رنگ نظر نہ آئے خوشبو آئے عورت وہ خوشبو استعمال کرے اور جنہیں خوشبو نہ آئے رنگ نظر آئے رنگ ہوئے خوشبو نہ ہوئے. اور اگلی بات جگہ دے پیر علیہ السلام فرماندے نے جیڑی مسلمان عورت اپنے گھر دے وچوں نکلن لگیا خوشبو لگا کے نکلتی ہے پرفیوم لگا کے نکلتی ہے ادھر لگا کے نکلتی ہے اصل دے اندر بات ہے مغرب دے اندر جو فلماں ڈرامے دے اندر ویکھنا ہے وہی استعمال کرنا ہے. اج مسلمان دی بہو بیٹی اپنے گھر وچوں نکلتی ہے بازار دے اندر جانا ہے حال کیے پردہ کوئی نہیں پردہ تے پرفیوم رج کے لگایا ہے پرفیوم لگایا ہے. اور میرے آقا نے کی فرمایا جیڑی عورت پرفیوم لگا کے نکلے جیڑی مسلمان عورت خوشبو لگا کے نکلے جنی دیر تک وہ باہر رہے گی آقا فرماندے نے اونا وقت اودا زانیاں دے وچ لکھیا جائے گا. اور میرے آقا فرماتے نے جنی دیر تک گھر دے اندر واپس آ کے اور غسل نہ کرے جویں غسل جنابت عورت کرتی ہے آقا فرماتے نے جنی دیر تک غسل جنابت کی طرح غسل نہ کرے اور خوشبو ختم نہ کر لے اونی دیر تک او دا سارا وقت جڑا ہے وہ زنا وچ لکھیا جاندا ہے. اج مسلمان دا حال کی ہے مغرب دی تہذیب غالب آ گئی تے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے کہ لوگ جڑے نے او بیت اللہ دا طواف ننگے کرتے وہ تے طواف ننگے کرتے سی اج کم و بیش تقریباً ہر گھر دے اندر کوئی ناراض نہ ہوئے فیشن کلچر بن گیا ہے. عورتاں کپڑے پاندیاں نے کپڑے پان دے باوجود جسم ننگا نظر آتا ہے. کیوں جی کوئی شک ہے اس گل دے اندر؟ اور بولو ایویں ہی ہے نا. تے اسی مسلمان کم جہالت والے مسلمان تے فیشن مغرب دا کلچر اسی اپنا لیا ہے. اسی تے گھراں دے اندر ہی حال بنا چھڈیا بیت اللہ تے بڑی دور دی بات ہے. اور میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو مکہ فتح ہویا تے میرے آقا علیہ السلام نے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ امیر حج بنا کے بھیجے ہے تے میرے آقا علیہ السلام نے نال ہی فرمایا ہے وَأَمَرَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم أَلَّا يَطُوفُ بِالْبَيْتِ عُرْيَانٌ. آقا فرماتے نے میرے ابو بکر حج دے موقع تے اعلان کرتے آج دے بعد کوئی بھی ننگے جسم بیت اللہ دے اندر نہیں آئے گا کوئی نہیں آئے گا. بند کر دیتا گیا. مسلمان اج میری تیری شرم و حیا دا کی عالم ہے اج میری تیری غیرت دا کی عالم ہے. اور میں تے آنا جس مسلمان دی بیٹی صبح دے وقت غیر محرم دے نال رکشے دے اندر پک اپ دے اندر کسے بھی حوالے نال غیر محرم دے نال چل دیے تے مینوں ایک ہی گل سمجھ وچ آوندی ہے مینوں انج لگدا اے دا ماں جمع ویر کوئی نہیں فوت ہو چکے آئے. اگر ویر زندہ ہے تے مینوں انج لگدا ہے او دی غیرت دا جنازہ نکل چکے آئے او دی غیرت مر چکی ہے. اگر کوئی نظر بیٹی آئے مینوں انج لگدا ہے جویں دا باپ ہی دنیا تے کوئی نہیں. اگر باپ زندہ ہے تے باپ دی غیرت کوئی نہیں. اگر کوئی نظر آئے غیر محرم دے نال جاندے آ انج لگدا ہے اے دا خامد دنیا تو چلا گیا بیوہ ہو چکی ہے. اگر خامد زندہ ہے وہ دی غیرت دا جنازہ نکل چکے آئے. اگر کوئی غیر محرم دے نال جائے تے انج لگدا ہے جویں اے دا خامد چلا گیا ہے تے یا اے دے خامد دی غیرت چلی گئی یا انج لگدا ہے باپ چلا
برا چلا گیا ہے، اے اگر زندہ نے تے نہ دی غیرت چلی گئی ہے. ایک ہی وجہ ایک ہو سکتی ہے، یا زندہ نے تے یا غیرت مر گئی ہے. غیرت زندہ نہیں، مغرب کے پیچھے لگ کے اور آؤ میرے آقا دی شرم و حیا دا عالم کی ہے. مینو تینو تے پتہ ہی کوئی نہیں، اسی مغرب کے پیچھے لگ کے شرم و حیا ختم کر دیتا ہے، لیکن میرے آقا دا عالم کی ہے. ایک دن دا ویلا ہے جداں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام اپنے ساتھیاں دے نال آقا تشریف لے آ رہے ہیں اور سامنے ویکھیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بیٹی سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا، انہاں دی شادی حضرت زبیر نال ہو جاندی ہے. تے ایک دن آیا حضرت اسماء انہاں دے خامد غریب نے، میرے آقا نے مدینے دی آبادی تو باہر حضرت زبیر نو ایک چھوٹا جہا باغ دیتا ہے، زمین دا ٹکڑا دیتا ہے غنیمت دے وچوں، تے میرے آقا علیہ السلام نے دے دیتا ہے. حضرت اسماء کی کردیاں نے گھروں نکلدیاں نے، انہاں نے پردہ کیتا ہے تے اس باغ اندر جا کے کھجوراں دیاں گٹھلیاں کٹھی کر دیاں نے، انہاں نوں کپڑے دے اندر بن کے. میرے بھائی اگر کوئی مجبور ہو کے اپنے گھر دے وچوں ملازمت تے جائے تے انہوں اپنا شیر مادر نہ سمجھیا کر. جڑا ملازم ہے انہوں اپنے باپ دی وراثت نہ سمجھیا کر. حضرت اسماء گئیاں کھجوراں دی پنڈ بنی گڑکاں دی واپس آ رہی ہیں تے اگے میرے آقا نظر آئے. تے میرے آقا دی کی لگ دی ہے؟ کیوں جی؟ حضرت ابو بکر دی بیٹی میرے آقا دی کی لگ دی ہے؟ ایک بیوی ہے دوسری سالی. حضرت عائشہ بیوی نے، حضرت اسماء سالی نے. تے ساڈا کی ہے؟ شادی دے موقع تے وینے ہیں نا غیر محرم سارے نے، اے سالی ادے گھر والی ہے. تیری غیرت دا جنازہ نکل گیا مغرب دی وجہ تو، مغرب دے کلچر دی وجہ تو تیری غیرت مر چکی ہے. پر میرے آقا دی شرم و حیا دا عالم کی ہے. آقا اپنے صحابہ نو فرمایا میرے صحابہ میری سواری بٹھا دیو، تو یہ سارے دور ہو جاؤ. حضرت اسماء قریب آئیاں، میرے آقا نے سر چکایا ہے، نگاہ چکائی ہے. آقا فرماندے نے اسماء سواری تے سوار ہو جا تے مدینے دے اندر چلی جا. تے حضرت اسماء رضی اللہ تعالی عنہا عرض کردیاں نے آقا مینو شرم آندی ہے، مینو. اور بولو حضرت اسماء نے فرمایا آقا مینو. ایک تے ساری کائنات دا سردار امام الانبیاء میرے آقا تو زیادہ پاکیزہ انسان کیڑا ہو سکتا ہے؟ تے پھر رشتہ سالی بہنوئی والا. آقا مینو شرم آندی ہے، آقا مینو شرم آندی ہے، میں نہیں بہ سکتی. جلدی نہ گھر گئیاں. حضرت زبیر نو آندیاں نے میرے سرتاج آمینہ دے لال ملے سی، اپنی سواری پیش کی تھی. اور میں آکھے آقا زبیر تیری غیرت دی وجہ تو مینو شرم اینی آئی کہ میں مصطفیٰ دے سواری تے بھی نہ بہ سکی، میرے آقا دی سواری تے بھی نہ بہ سکی. اینا شرم و حیا دا عالم. مسلمان اج تیری میری شرم و حیا دا عالم کیے. 8 مارچ نو جلوس نکلنا ہے. مغرب دی کلچر دی وجہ تو میرا جسم میری مرضی، میرا جسم ہے میں جتھے مرضی ویچاں، میرا جسم ہے میں جنہ مرضی کسے نو دکھاواں. باپ دا کی حق ہے؟ میرے بھائی باپ دا حق بندا ہے. بیٹی نو سکول بھیجے ہے، بیٹی نو پوچھے بیٹی تینوں میں گھڑی نہیں سی لے کے دیتی، تیرے کول گھڑی کتھوں آئی؟ تینوں موبائل لے کے نہیں سی دیتا، تیرے کول موبائل کتھوں آیا؟ ماں دا حق بندا ہے بیٹی تیرے باپ نے گھڑی لے کے نہیں دیتی، تیرے کول کتھوں آئی؟ تیرے باپ نے موبائل لے کے نہیں سی دیتا، تیرے کول کتھوں آیا؟ بھرا دا حق بندا ہے میری بہن باپ نے گھڑی لے کے نہیں دیتی، تیرے کول کتھوں آئی؟ موبائل لے کے نہیں دیتا، تیرے کول کتھوں آیا؟ پر پوچھن دی کسے تے جرت ہی
ضرورت ہی کوئی نہیں. مسلمان دی غیرت دا عالم ہے. حضرات اپنی غیرت نو جگاؤ, اپنی غیرت نو زندہ کرو, اور اے شیطان دے رستے, شیطان دے حربے انہاں نو بند کر لو. اجے بھی وقت ہے بند کر لو. اگر نہ بند کر سکو گے ایسا بے حیائی دا سیلاب آ چکی ہے, مزید آئے گا تے ساڈا جینا مشکل ہو جائے گا. اللہ مینوں تانوں صحیح معنیٰ دے اندر شرم و حیا والا بنا دے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.